رائے ذوالفقار خان کھرل صاحب دی کامیابی تے مبلک 200 روپے انعام۔ ایہہ 2 نمبر لسٹ۔ جوڑا جوڑا ہنے گیا جی۔ پاکستان، سنگم ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، چوہدری نعمان نصیر، مرالہ گجراں، انہاں دا گھوڑا سوار، مہر عمر ایاز بٹارا، 4 نمبر لکھ لو جی۔ سواریہ، سینئر موسٹڈ ایڈووکیٹ آف کوٹھا سواریہ۔ میاں محمد احسن نمبردار صاحب، رئیس صاحب چک جمال، گھوڑے دی کامیابی تے مبلک 200 روپے انعام۔ ناصر محمود نمبردار اور ایڈووکیٹ ناصر دے 4 نمبر تے ایڈووکیٹ صاحب مس گئے جی۔ اور جناب جنرل صدام حسین بھٹو اور چوہدری اصغر علی چھتر۔ حاجی چوہدری بہادر خان گجر صاحب، رئیس صاحب کوٹھا گجراں، بانی کلب، اپنے سواراں دی آمد تے۔ کلب نمبر 4 جی۔ اوہ تاں دوڑ گئے۔ اگلے کیہڑے؟ عمر وقاص سوار جناب دوڑ گیا۔ ایہہ کراؤن کلب دا 4 نمبر لکھ لو، 4 نمبر، 4 نمبر۔ عمر وقاص۔ سارے انتظامیہ ساری اگوں چڑھی ہوئی، سانوں کی پتہ کون آ رہیا، کون جا رہیا۔ چوہدری طارق فاضل صاحب آف ڈنمارک، حسینیہ شاہ دولت بخاری کلب والے چڑھے ہوئے، بالکل ریڈی جی۔ کلھا سوار چوہدری طارق محمود آف گڑھا جٹاں۔ حاجی اقبال صاحب دوڑ کے زیرو کر گئے۔ زیرو کر گیا۔ اوہ اکو ہی گل ہے، سارے اکو گل ہے۔ چوہدری طارق محمود آف گڑھا جٹاں، ضلع گجرات، مس گئے جی۔ جی، کلب نمبر 5، حسینیہ شاہ دولت بخاری کلب آف پاکستان، نمبر رائل کلب جی۔ حسینیہ شاہ دولت بخاری کلب آف پاکستان، سواراں چوہدری فتح محمد گجر صاحب، رئیس صاحب بلوا۔ اچھا جوڑا جی۔ تصور گریڈ گھوڑا پرنس۔ پہلا جوڑا آیا جی، زندہ باد۔ ملک اختر یار ٹوانہ، چوہدری لیاقت علی گجر۔ شہباز گجر ٹوانہ صاحب، 2 نمبر، کوئی فائدہ نہیں جی۔ دوسرا جوڑا چوہدری ظفر علی گجر آف چکوڑی دھیلو کرو۔ ذرا اوور ٹریک استعمال کرو جی۔ جی، کلھے سوار چوہدری ظفر علی گجر آف چکوڑی دھیلوال۔ ظفر صاحب دوڑو۔ آ گیا جی، کلب نمبر 6 the list G. Diamond زمان کلب آف نور جمال۔ شاباش، شاباش، 6 نمبر جی، چوہدری ظفر علی گجر۔ اعجاز آیا ہی نہیں، 9 والے بلایا جی۔ کمال ہے یار، سفارتی گیم کرانی تو پھر فائدہ کی ہویا جی؟ ملک ذوالفقار، چوہدری رخسار علی گجر، دوویں کام، نہیں، ذوالفقار دے 4 نمبر جی، رخسار دا کلھا ڈگ گیا جی۔ پر ذوالفقار نہیں، پر پہلی سرپرست اعلیٰ حاجی چوہدری غلام رسول مامکا، محمد گلزار آف کھائی کوٹلی۔ جی ٹھیک ہے۔ بھائی جی بہہ جاؤ۔ ایم پی اے صاحب، ایہہ رولا جیہڑا ساڈے کول پنج پنج کھڑے ہوئے، ہن کی کریے جی؟ نہ پتہ سرے تے کی ہے جی۔ ایہہ گلزار دے 4 نمبر رکھو جی۔ جی، ڈائمنڈ نیزہ باز۔ ڈائمنڈ نیزہ باز کلب آف نور جمال، تحصیل کھاریاں۔ امتیاز احمد چندو، پٹواری ملک غلام حسین بڑھانا۔ ایہہ ملک غلام حسین بڑھانا دے 4 نمبر۔ ملک غلام حسین بڑھانا کامیاب کلب۔ پگ تہاڈی اتے۔ عتیق صاحب، آہ پگ واپس کرو، 100 روپیہ لو۔ ایہہ 100 دے کے پاگل ہوئے۔ Royal joint biking club of Pakistan, بانی کلب چوہدری اللہ داد خان، رئیس صاحب نعمان، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ سرپرست اعلیٰ چوہدری ذوالفقار علی باگڑی صاحب آف کوٹ یوسف، ضلع گوجرانوالہ۔ پریزیڈنٹ چوہدری طارق محمود نمبردار صاحب، رئیس صاحب چک مہمند۔ وائس پریزیڈنٹ چوہدری سجاد حیدر گجر آف چک سکندر، تحصیل، جناب چوہدری غلام محمد آف ناگرانوالہ۔ رائل کلب دا پہلا جوڑا ملک محمد ارشد آف مرالہ گجراں، استاد تصور حسین کلیٹ آف دھریاں، ضلع حافظ آباد، گھوڑا پرنس۔ واہ ملک ذوالفقار، ویری گڈ۔ ہلو، ہلو، او ٹوپی۔ بھائی ٹوپی، گردن موٹی یار، مہربانی وی، مہربانی، پلیز، پلیز۔ استاد تصور حسین کلیٹ، ملک محمد ارشد، شاباش، ارشد دے 4 نمبر جی۔ کلیٹ صاحب مس گئے جی۔ جوڑا۔ پہلی پٹی گوندل، دوئی پٹی گجر۔ شاباش۔ دوویں فارغ ہو جی، اتفاق کر گئے جی۔ گھوڑا ساجد محمود آف لنگر پور۔ ایتھے ٹل مارو۔ رخسار دے 4 نمبر لکھ لو جی۔ ساجد مس گیا جی۔ چک جمال۔ آیا جی گھوڑا ساوا کینٹا۔ چوہدری محمد خان، ایہہ 4 نمبر لکھ لو جی، خرم عباس کامیاب جی۔ میاں فیصل آیا جی، جوڑا آیا۔ شاباش، زندہ باد، مس گئے جی۔ مہر محمد امین قربان مراٹھ جی۔ الفتح نیزہ باز کلب چک خاصہ ٹالیاں والا، ضلع جہلم۔ سرپرست اعلیٰ جناب مہر علی احمد آف جنڈوال ہال یو کے۔ چلو ٹھیک ہے، کلب the announce کرنا ہے نا جی۔ اٹھواں نمبر سیریل دا ہے نا جی۔ محمود۔ شاباش، دوویں سکے بھائی جی۔ تاڑیاں۔ زندہ باد، ثبوت دتا نے جی، ویری گڈ۔ بہت خوب جی، بہت خوب۔ جی، دوسرا سوار کل۔ میاں تنویر اعظم صاحب، بانی پروگرام، ماشاءاللہ۔ کھڑی اک سوار ہے ملک غلام عباس آف نواں گراں۔ ملک غلام عباس آف نواں گراں۔ چوہدری افضال احمد گجر صاحب، رئیس صاحب کھرالہ، سید آصف حسین شاہ صاحب دی اچھی رائیڈنگ تے ماشاءاللہ مغلے 200 روپے انعام۔ ملک غلام عباس دے 4 نمبر دے جی سامان، غلام عباس 4 نمبر جی۔ عبدالصمد گجر، ویری گڈ جی۔ نمبر ہے علی اجمیری ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، سرپرست اعلیٰ چوہدری محمد عرفان، رئیس صاحب ملوانہ، ضلع گجرات۔ اچھا، ٹھیک ہے جی۔ چوہدری محمد اسلم آف چک جانی، ضلع گجرات۔ مس گئے جی۔ کلب نمبر 12 جی۔ سجادہ نشین میر آباد ٹالیاں والا، منتظم اعلیٰ راجہ محمد منارف خان نور جمال، پریزیڈنٹ چوہدری یاسر رفیق آف ٹالیاں والا، چیئرمین چوہدری افضال گجر صاحب رئیس آف کھرالہ، نائب صدر عبدالرحمن قریشی آف ٹالیاں والا، وائس چیئرمین خان لیاقت خان، اے ایس I Punjab پولیس، راجہ ارقم اسحاق کیانی۔ حاجی راجہ محمد اسلام صاحب، رئیس صاحب نکی راجگان، ملک غلام عباس صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ Very good, very good, very good. Qureshi صاحب دے 4 نمبر جی۔ قریشی صاحب دے 4 نمبر، سلطان قریشی جی۔ سید تنویر حسین شاہ جنڈوال، قریشی صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ جمشید مہرانا، ثقلین عباس، اچھا، دوویں مس گئے جی۔ ہاں، دوویں مس گئے۔ مس گئے جی۔ ننے مجاہد محمد ڈار صاحب، صاحبزادہ کمانڈنٹ سی او ڈی کالا، انہاں دے نور چشم محمد ڈار صاحب نوں میلہ انتظامیہ طرفوں خوش آمدید آکھنے آں جی۔ اگلا کلب نمبر 13 جی۔ سوار جناب چوہدری محمد اقبال آف لنگر پور جہلم۔ جی، نمبر 8 دی کلاخی۔ بانی پروگرام جناب میاں محمد اسد سلطان صاحب، رئیس صاحب چک جمال، جواد پٹواری صاحب دے جشن خوب انجوائے کرن تے خوش ہو کے مبلغ 200 روپے انعام۔ واہ جی واہ۔ آٹھویں کلاس دے سوار، پلیز ہری اپ، سٹارٹنگ پوائنٹ ہے جی، آٹھویں ہارس رائیڈنگ کلب چیچیاں۔ چوہدری محمد اقبال۔ بھائی، آٹھویں کلب دے سواراں، پولیس کاوان دی سٹارٹنگ پوائنٹ ہے، 4 نمبر چوہدری اقبال جی، گجر کلب جہلم۔ چوہدری محمد اقبال، گجر کلب۔ آٹھویں ہارس رائیڈنگ کلب آف چیچیاں، سرپرست اعلیٰ چوہدری محمد یونس آٹھویں ایڈووکیٹ، پریزیڈنٹ چوہدری محمد شفیع سیاکھوی صاحب، رئیس صاحب منگلا ہیملٹ، پریزیڈنٹ کلب، سینئر نائب صدر چیئرمین چوہدری الفتح صاحب آف بھینس شریف۔ ماشاءاللہ، بہت ہی 200 روپے انعام۔ پہلی پٹی بابا طاہر طالب شاہ۔ بابا طاہر دے 4 نمبر، دوآ کنوار مس گیا جی۔ حاجی مہر نوشیر خان بھوجوانہ، کوٹ بھوجوانہ جھنگ، نوشیر خان بھوجوانہ جھنگ۔ مس گئے جی۔ کلب نمبر 15 دی مس جی۔ مک گئے ہونے جی۔ اور لال اکبر خان برالا فیصل آباد۔ اور اس بعد ننھے مجاہد محمد ندیم آف بوڑیاں دلیال کھوڑا مٹھو۔ چوہدری اقبال اور چوہدری محمد فاروق آف بیگ پور، چوہدری فاروق صاحب آف بیگ پور، چوہدری محمد اقبال صاحب دی کامیابی تے مبلغ 200 روپے انعام۔ چوہدری تحسین صاحب دی طرفوں چوہدری محمد اقبال آف بیگ پور، انہاں دی کامیابی تے 100 روپے انعام آئے جی۔ محمد ندیم، کم عمر سوار، شاباش نکیا، شاباش۔ اوہو، بڑا تجربہ نکے دا بھائی، بڑا تجربہ جی۔ اس عمر وچ پہلے فل نمبر، ہن ٹچنگ جی عمر۔ لو جی، پہلا جوڑا پہلوان سفیر احمد اور میاں محمد اکرم محمدی بازار جہلم۔ سیکشن دیاں لسٹاں دیو جلدی نال جناب، 5 منٹ دے اندر اندر سیکشن دیاں لسٹاں جی۔ دوویں مس گئے جی۔ میاں آصف محمود اور انہاں دے نال میاں مظہر حسین۔ دوویں مس گئے جی۔ آخری سوار میاں غلام رسول آف محمدی بازار جہلم۔ بازار جہلم۔ 17 نمبر لسٹ جی۔ میاں غلام رسول محمدی بازار جہلم مس گئے جی۔ Club number 17، Imperial Tent Pegging Club of Pakistan، president میاں ساجد محمود المعروف میاں صاحب، جنرل سیکرٹری چوہدری اصغر علی آف نور جمال، سیکرٹری کلب چوہدری انصر علی عباس آف دلو شریف، ٹیم کیپٹن چوہدری مختار احمد جی۔ پہلا جوڑا چوہدری ثاقب سہیل گجر آف نور جمال گھوڑا ہیسوم اور چوہدری اصغر علی آف نور جمال۔ بھائی کراسنگ والے، پہلا جوڑا آیا جی، Imperial Tent Pegging Club of Noor Jamal, چوہدری ثاقب سہیل زندہ باد۔ دوسری پٹی چوہدری اصغر علی، دوواں دے چار چار، ویری گڈ جی، زندہ باد، بہت خوب جی۔ چوہدری بابا کیانی، رئیس صاحب بڑا گواہ، امپیریل کلب دی اچھی کامیابی تے مبلغ 100 روپے انعام۔ آج چوہدری بابر مختار کلے جی، اس کلب دے سوار نور جمال مس گئے جی، کلب نمبر 18 جی۔